جدو میٹیاں زمانہ میں نور ہوئے اے گا اے اپنا بگانا میں نور ہوئے جدو میٹیاں زمانہ میں نور ہوئے اے گا جدو نہ میں دسیا میں خارن ہوں میں خانے جدو نہ میں دسیا جدو نہ میں دسیا میں خارن ہوں میں خانے جدو نہ میں دسیا میں خارن ہوں میں خانے وچ جدو نہ میں دسیا میں خارن ہوں میں خانے وچ او جام ٹوٹ جان گے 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 اے میں خانہ مینوں روے گا کئی لک حاضر کلام دا ثواب خصوص بالخصوص میرے شیخ طریقت میرے جد امجد حضور شہنشاہ لاسانی حضرت پیر سید جماعت علی شاہ رحمت اللہ تعالیٰ دی بارگاہ پیش کرنے قبول فرما حاضر کلام دا ثواب حاضرین محفل ناظرین محفل سامعین محفل دے باوجداد دوست احباب رشتہ دار جو اس دنیا سے جا چکے نے یاد رہنی یاد تمام دی روح پیش کرنے قبول فرما حاضر کلام دا ثواب خصوص بالخصوص پائی محمد ظفر اقبال صاحب دی روح پیش کرنے قبول فرما ظفر صاحب دے تمام کبیرہ صغیرہ گناہوں کو معاف فرما اللہ درگزر فرما تیرے مدینہ دا واسطی ندی قبر انور جو تیرے رحمتہ دی بارشاں دا نزول عطا فرما جنت الفردوس دے وچ اعلی مقام عطا فرما اپنے محبوب دا واسطی ندی کرم نوازیاں عطا فرما تیرے مدینہ دا واسطی اعلی پاک کرم نوازیاں عطا فرما اہل خانہ نو صبر جمیل عطا فرما تیرے مدینہ دا واسطی ندی گھر والیاں نو بچیاں نو صبر جمیل عطا فرما بھائیاں نو صبر جمیل عطا فرما صبر کرن دی توفیق عطا فرما کئی لک لک رون گے کوئی لک لک رون گے تے بک بک رون گے گلیاں دا جانا تے اوے گلیاں دا انجانا تے سیانا مینوں روے گا اوے باپ مرے سر ننگا ہوندا باپ مرے سر ننگا ہوندا تے ماں مرے گھر وے لا
ਟੁਰ ਜਾਂਦੇ